مائی گلاں کردی لگی جا رہی ادھر مائی دا پنڈ آیا میرے نبی مائی دی کٹھڑی رکھے ٹر دیر پہ مائی کہن لگی وے جاؤ نوالے ذرا ٹھہر جاؤ میرے نبی نے مڑ کے فرما جی اما جی کہن لگی کسے چنگی ماں دا پتر لگنا سے چنگے باپ دی اولاد لگنے پترا میری گلی یاد رکھی اس جادوگر دے مت او دی آنکھیں لگے کدرے اپنے باپ دادے دا دین نہ چھڑ دے ویں میرے آقا مسکران دے جا رہے مائی کہن لگی وے سونے آؤ وے جاندی واری دس جا قدر ملنو جی کرے کتھے آؤ مڑ کے فرمایا مجی مکئی آ جائے مائی کہن لگی وے دس جا ہوندے کونو مڑ کے فرمایا اماں جدے تم ڈر دیا مکہ چھڑ آئی اسی ہوئی محمد ہمیں آیت مبارکہ تلاوت کی تھی رب تعالیٰ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ پنجابی دا سادہ جا ترجمہ ارشاد فرمایا رسول اللہ وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے کسی ایک انسان دی زندگی ایک دو بندیاں واسطے نمونہ ہو سکتی ہے امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے عالم دی زندگی عالم واسطے نمونہ ہے ولی دی زندگی ولی واسطے نمونہ ہے مگر ایک زندگی ہے تے اللہ فرماتا ہے سارے واسطے نمونہ ہے عرض کہتی اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے بادشاہ دی زندگی بادشاہ واسطے فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے فقیر دی زندگی جو بادشاہ واسطے کوئی نمونہ نہیں بادشاہ دی زندگی جو فقر کوئی نہیں اللہ دے نبی عیسیٰ علیہ السلام بھی نبی نے مگر چونکہ آپ نے شادی نہیں فرمائی تجرد دی زندگی گزاری تو عیسیٰ علیہ السلام دا کوئی امتی اپنے نبی دی زندگی وچوں شادی شدہ زندگی دا نمونہ نہیں دکھا سکتا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نبی نے مگر بادشاہ نے تو سلیمان علیہ السلام دا امتی اپنے نبی دی زندگی جو فقر دی زندگی تے فقر دا رنگ نہیں دکھا سکتا کملی والے دی باری آئی تے اللہ نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا میرے یار دی زندگی تو ہاڑے سارے واسطے نمونہ ہے یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح فرمایا تو بادشاہیں اس رسول دی زندگی دا مطالعہ کر جڑا ممبر ختم نبوت تے بیٹھ کے رب دے سارے جہانہ تے بادشاہی پہ کر دائے اور اگر تو غریب ہے تو اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھا دا اگر تو امیر ہے تو پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا کہ آشا اگر میں اشارہ کران تے ایک پہاڑ سونا بن کے محمد دے نال ٹریا گیا تائیوں تے اب آشا صدیقہ فرما دیا میں اپنے حجرے چ بیٹھ کے چرخہ پہ کرتا تے میرے سامنے بیٹھ کے رسول کریم علیہ السلام اپنی نالین پاک نو ٹانکے لگا رہے اما آشا چرخہ کر دیں رو رہی تے حضور نے فرمایا آشا کیوں رو رہی اور کتنی خدا دے عرشہ دے پرونے اپنی عظمت ویخ تے جتی تے نالین پاک نو ٹانکے آپ پہ لگا دے ہو فرمایا آشا یہ کلوں کا بادشاہ کہے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا کہ آؤ سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنت پہ ادا کرنا ہوا فرمایا میں تگڑے آن دا بھی رسول آن تے ممباڑے ہوں دا بھی رسول آن آج میں تو انہوں حضور دی زندگی چون آئی نمونہ عرض کرنا ہے کہ حضور نے کیمیں آکے تے کائنات دے مان رکھے اسی کیوں نام ملاد منائیے جس رسول نے آکے ماڑے دے مان ہی رکھ لے پڑھا قرآن اس رسول دی حیات طیبات بھئی عمران ٹاؤن والے ہو میرے کو لینا ویلا نہیں کہ میں تو انہوں جگان والے پینڈے پہ جائیں آپ ہی مہربانی جا کے سبحان اللہ فرماؤ میں تو انہوں مدینے چھڑا وہاں جی تو سینج دی سبحان اللہ کہنی سی تے فوجی صاحب نے دست دیں دے میں تو انہوں فون تے تقریر سنا دیں دا تو اسے سبحان اللہ دا میسج کر دیں دے میرا سفر بچ جانا سی ہیں ہاتھ چکو اپنا بھی تے نال دے دا بھی گوڑے چھڑ کے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے
یا اللہ جڑا اس تو اچھا شاہ جی آمین فرمائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سے ربیع الاول شریف جو عمرے دا ٹکٹ کی دروں نکل آوے تے اپنی امین عمرہ کر کے آوے ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رات سویں خواب وچ کملی والا آپ ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جے لوگ پچھن تیرے گلے نو کی ہویا اکی کملی والے دا ملاد سی میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والے منو تیری عمر دی قسم ہے منو تیری حیات طیبہ تیری زندگی دی قسم ہے پروردگار نے ارشاد فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تاکلون حضرت پیر میر علی شاہ گلڑے دے تاجدار نے ادھر ترجمین جو فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی جڑ دی جبانی دی اے رب آپ قسم کھاوے او دی جڑ دی جبانی دی تے کوئی مثل نہ کھولنے دی جدا کیتا میرے عقیدے دے نال رل گئے ایک باری ہاتھ اٹھا کے انج کر کے میرے نال پڑے کوئی مثل نہ کھولنے دی بھئی کوئی مثل نہ کھولنے دی اے چپ کر میں چپ کری اتھے جانیوں بولن دی اے چپ کر میں چپ کری اتھے جانیوں بولن دی انسان ہوا بھی اڑ کے وکھا دے وے سارا زمانہ دی عظمت نو تسلیم کردہ ہو گئے مگر دو لوگ ایسے ہوندنے کہ انسان دی عظمت نو جلدی نہیں مان دے ایک بیوی ایک بچپن دا لنگوٹیا یار بندہ ہوا چ بھی اڑے تے بیوی کہندی ہے ڈینگا ڈینگا اڑ دے پتہ تو انو ہے بولو یا پاوے نہ بولو تے بچپن دا یار پتہ کی کہندہ ہے وہ کہندہ میں نے پتہ تیرا کیونکہ بیوی تے یار انسان دی خوبیاں دے نالو دیاں خامیاں بھی جان دے اس واسطے بیوی تے بچپن دا یار انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کردا پرواہ مدینے دے تاجدارہ میں تیرے کردار دی عظمت صدقے جاواں جدو کملی والے اعلان نبوت کیتا تے عورتاں جو سب تو پہلے محمد عربی دی بیوی خدیجۃ الکبریٰ نے کلمہ پڑھیا تے مرداں وچ بچپن دے یار ابو بکر صدیق نے سب تو پہلے کلمہ پڑھیا سی یعنی بیوی تے یار تے انسان نو من دے ہی نہیں کون ہے والی دا کردار ویکھ کے سب تو پہلے منیا ہی بیوی تے یار نے اے رسول اللہ دے کردار دی عظمت میرے ملت دے نوجوانوں ایتھے ہو گئے اپنے کائنات دے اندر سب تو بڑا میرے نبی دا دشمن ابو جہل میدان بدر بدر دے میدان دے اندر صبح کون ہے والی دے ابو جہل دی جنگ ہونی ہے جنہوں یوم الفرقان کیا جاندہ ہے فرق کرنے والا دن ادھی رات دا بیلا تے بدر دا میدان تے خیمے دے اندر ابو جہل تے دا بچپن دا یار بیٹھا ہے جدا نام اخنس بن شریک دوئیں یار کٹھے بیٹھے تھے اخنس بن شریک اپنے یار نو کہنے لگا ابو جہل کہنے لگا کہ تیری محمد نہ دشمنی بڑی ڈاڑی ہے سبیرے تیرے تھی محمد
اس ویلے یا خیمے تو میں یا میں تیسری رب دی ذات ہے کہنے لگا میں نے سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے ابو جہل اپنے بچپن دے یار نو کہنے لگا دشمنی اپنی جگہ پر جی میں نے تو سچی پوچھیں تے میرا خیال ہے کہ میں جھوٹاں تے محمد سچا ہے محمد سچا ہے کون ہے دے بالی تیری سیرت تو صدقے جاواں اپنے بھی من گئے تے بیگانے بھی من گئے صادق تے امین کہہ کے پکاریا صادق دا معنی سچا تے امین دا معنی امانتدار ایسا صادق ہے کہ جڑا نال لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے تے امین ایسا کہ رب دے پورے مکے چے ایک امین وسد ہے پر اس امین رب نو اینا پیارے کہ رب نے فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ رب نے پورے شہر دا نائی امین رکھ دیتا فرمایا میں نے قسم اس امین شہر دی کیوں اتھے رب دا ایک امین واسد ہے ایک امین واسد ہے واہ مدینے دیا تاجدارہ تیرے کردار دی عظمت و صدقے میں دا ترجمہ جے کریا کرنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے اچھا بھائی عمران ٹون والے ہو پڑھو یا نہ پڑھو مرضی تو آڈی ہے پر سیانے کے اندر جدہ کھائیے خدا گائیے جنہوں تے مان ہے کہ میں اپنی کمائی تے پالوں بے شک نہ بولے جدو امی نے دس کے بھیجا نا کہ پترہ تو پلیا ہی کملی والے دے لنگر تے اس سنی ماں دا پتر میرے نہ مل کے پڑے گا میں کہاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری جدو میں کہاں نا تیری جنہوں حضور دا متی ہون تے مانے نا انج کر کے دو میں ہاتھ چکے نارا مار کے کہوے کیا بات ہے انہوں میں آزمان لگا بھائی سارے مل کے کہو کملی والیا تیری جڑا حضور دا کھاندہ بس او بولے وے مازاغ دے نینا والیا تیری وے ساڑیا ڈھولنا تیری وے ساڑیا مائیا تیری وے ساڑیا سونیا تیری اور سارے مل کے میرے نالیں جی پڑھئے یوں تو سارے آئے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری جنہوں لگ دا بولے کملی والیا تیری بھائی فرشتے جھوکے بیکھن کتے ملاد پہ ہوندہ کتے سنی پہ آندنے کملی والیا تیری کیا بات ہے مازاگ دے نینا والیا اپنے بھی من گئے تے بیگانے بھی من گئے اپنوں نے تو رحمت جان لیا اغیار نے بھی تجھے جان لیا اغیار بھی من گئے تے یار بھی من گئے آج لوگ پوچھ دینے نبی دا ملاؤ تو منونا کتے لکھے آئے توڑی ماں پلے چھے جیڑا آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتے ملے گی ہون آخر تے ملے گی نا کیونکہ آخر تے آئے ادھا مطلب جیڑا آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ بھی آخر تے مل دیئے اس نبی دا ملاد منا کے آیا تو ساری امتا تو آخر ویچے تے جنت چر کملی والے تینوں سارے تو پہلے لے کے جانا ہے سب تو پہلے اجے بھی تو پوچھنا نبی دا ملاد مناونا کتھے لکھے آئے اس نبی نے تینوں سارے تو پہلے جنت چلے کے جانے میری ملت نوجوانوں رسول کریم علیہ السلام نے اپنی امت میں چند دن پہلے امریکہ تو آیا تو میں سیدھا مدینہ طیبہ حاضری پیش کرنے حضور دی بارگاہ چ گیا تو میرے ایک دوست نے حاجی صاحب میں کہنے لگے آسی صاحب اور میں تو نے ایک زیارت کرا کے لے آواں شاہ جی دے
ماشاءاللہ برادر نے اتھے بڑی میری خدمت کی تھی امریکہ دے اندر بڑیاں محبتاں فرمائیاں مینوں غزوہ خندق والے میدان دے بالکل پچھلی سائڈ تے ایک چھوٹی جی پہاڑی تے اتھے لے گئے اتھے ایک چھوٹی جی غار تے مینوں کہنے لگے آسی صاحب اس غار نو مدینے والے غار سجدہ بھی کہندے نے تے غار توبہ بھی کہندے نے میں پوچھے غار کیڑی ہے انہاں آکھیا آئیو غار ہے جتھے آ کے روز کملی والے امت دے غام وچ روندے سن تے دعاواں کردے سن میں اس غار وچ جدو گیا تے مینوں خیال آیا واہ مدینے دے تاجدارا سونے تو تے غاراں وچ ساڈے لیے دعا کرے تو کڈا بدبخت امتی ہے جڑا کہندا نبی نبی کہنا کتھے لکھیا ہے نبی تے غاراں چ جا کے امتی آ کے روے تے امتی پوچھدا نبی نبی کہنا کتھے لکھیا ہے کتھے لکھیا نبی دے نام دیاں محفلاں کرنیاں اس بدبخت امتی نو حیا نہیں ہوندی جڑا پوچھدا کملی والے دا میلاد کتھے لکھیا ہے او میری ملت دے نوجوانوں آسان کر کے عرض کر دیواں او جڑا پوچھے نا میلاد کتھے لکھیا ہے انہوں علاقے دے تھانے دار کو لے جاؤ تے انہوں آکھو سفارش کر کہ تیرے آنکھیں کا ڈاکو چھڑ دے وے چھڑے گا سارے بولو انہوں آنکھوں کے تھانے دار نو کہتے تیرے آنکھیں ایک چور چھڑ دے وے چھوڑے گا ایک ڈاکو چھڑ دے کو قاتل چھڑ دے یہ مطلب ہے کہ او جڑا نبی دے میلاد دا منکر ہے نا او تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدا انکار او دے میلاد دا پیا کردا جنہیں رب تو سارے گناہگار ہی چھڑا لینا ہے جنہیں رب تو سارے گناہگار ہی چھڑا لینا ہے او دے میلاد دا انکار پیا کردا ہے میرا دل کردا میں تانوں پیرے باہو کو نہ پوچھ کے دیواں تسی نہیں بولے نہیں تے لے میں تانوں جانا سی تھوڑا جے اور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ اسٹیج والے ہو میرا حوصلہ بتاؤ میں نے لگے میں اپنے کی بیٹھا تو انو اچھا اس آواز سے بٹھایا کہ اچھی سبحان اللہ کھوگے تسی لنگر ہو رہے ہے کہ نہیں ہے بھائی ان سچی دسے سبحان اللہ بندی کے نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جڑا پلے آئی کملی والے تے لنگر تے بولے سبحان اللہ عرفان سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا یہ بھی گانا بھارا ہوں نال شفاعت اس سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیندائیں وید اسارا میں قربان تینا تھی باغو جنہ ملیا نبی سہارا میں کی پڑھیا ہوں میں سادہ کر کے عرض کریں اے ماپل توٹ کے نہ تے کسے صبح سبزی والی دکان یا کسے فروٹ والی دکان تے دو چار گھڑیاں کھلو کے ویکھے ہو کہ بلا کو گا کے انجدہ بھی آن دے جڑا دکاندار نو کہوے پیسے پورے لے لو تے توڑی دکان تے جڑا گلیا گلیا فروٹ او مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا اسی 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے یہ دا مطلب ہے اسی 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہیں کر دے او دا میلاد نہ منائیے جنہیں سارے گلے سڑے چولی پا لے تے آکھیا ہے گندے مندے میں نے ہو دے دے مکرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دے گا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرنگے اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو اساں کوئی دعا کیتی سی کہ یا اللہ سانو کملی والے دا امتی بنائی رب سانو حضرت عیسیٰ دا امتی بنا دیندا تے اساں کوئی احتجاجی دھرنا تے نہیں سی نہ دے لینا اللہ سانو حضرت موسیٰ دا امتی بنا دیندا تے اساں کوئی جلوس تے نہیں سی کٹ لینا یہ دا مطلب ایسا دعا بھی نہیں کیتی
تے نبیاں دعا کی تھی اللہم اجعلنی من امت محمد او موسیٰ ورگے وجاہت والے وقان عند اللہ وجیہا وکلم اللہ موسیٰ تکلیما اور نبی جڑا رب نہ ڈائریکٹ گلاں کرے نہیں سمجھے وزیر اعظم دا فون آ جائے نا تے بندے دی تلی پہ زمین تے نہیں لگ دی تے جنہوں رب ڈائریکٹ رب جدنا گل کرے ما کانا لی بشرین ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا رب تے کسی نے ڈائریکٹ گل کردا ہی نہیں او تے وحی بھیج دے پر جدنا ڈائریکٹ کرے او نبی پہ کہندا اللہم اجعلنی من امت محمد من محمد دا امتی بنا دے اے نبی تے دعاواں کرن تے اساں تے دعا بھی نہیں کیتی تے رب نے پھر بھی سانو یار دا غلام بنایا اسی تے ہر سال المیلاد منائیے نا ہر سال یا رسول اللہ دا نعرہ لگائیے نبی دے ایک بار امتی کہندا حق ہی ادا نہیں کر سکدے میں نے نوجواناں نے آکھیا غار والا واقعہ ضرور سنایو میں انشاءاللہ بھی سنا کے جاننا دو چار سن لو میرے کو میری ملت دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم ایک دن مکہ المکرمہ دی گلی وچ نا ایک مائی وڈیری جی بیٹھی جیڑا گزرے تے مائی گٹھڑی رکھ کے بیٹھی تے آکھے وے پتر مائی دی گٹھڑی چکا دیو مکے دیاں اجڑ تے جاہل قوماں جیڑا گزرے مائی والو گھوری پا کے ویکھ کے گزر جائے مائی شام تک بیٹھی رہی نا تے اچانک مائی نے ویکھیا او سامنے گڑی دا موڑ تے ایک سونے جے موڑ مڑیا مائی دی نگاہ دے چہرے تے پئی نا تے ادھر نگاہ چہرے تے پئی تے دل آو گیا دل ان مائی نے کی ویکھیا ایک ماہ مدن گورا سب دن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سب دن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سب دن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اے دے ہو گئی نا ہندی تے اجازت دے وہ تے پنجابی ترجمہ حضرت میاں محمد بخش کل کروا کے دے وہاں تُسی سارے نہیں بولے نہیں تے کروا میں دینا سی بھائی اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جھوڑے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھا اجے تے کل تو سا انشاءاللہ ملا شریف پھر منانا ہے پرسو پھر جلوس چ بھی نعرے لگانے ہیں انشاءاللہ جتھے جتھے اپنے اپنے علاقے چ جلوس ہوئے ضرور شرکت کرے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حق غلامی تے اسی ادا نہیں کر سکتے چلو حضور دے برتھڑے انجی منا لئیے حضور علیہ السلام دی اکھیاں نو سکون ملے کہ میرا امتی ہے جڑا کھاندا بھی میرا ہے تے عربِ کڑی رحمت اللہ علیہ فرما دینا کالے کھنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھیں بلا محمد دل اٹھ کھڑیا دل مائی دی نگاہ رخ مصطفیٰ تے مائی کہن لگی اے وے سونیا وے جنہوں لگ دا بولے وے ایک باری پھر بولے وے لم ارا قبلہو ولا بعدہو مثلہو ما رأیت شیئن احسن من رسول اللہ کأن شمس تجری فی وجہی ان وجہہو لیسا بوجہ الکذاب کی دے مخ دی بگل سناواں ان وجہہو مبارکن ان وجہہو برکت مصحف انج جی میں قرآن دا ورقہ
ایڈا سونا دا مکھ جویں قرآن دا ورکا ویکھن والے کہندے انج لگدا سی جویں سورج محمد دے متھے چ چمکدا ہے میری ملت دے نوجوانوں مائی دی نگاہ پئی تے کہندی وے سونیا حضور قریب آئے تے آکھیا جی اماں جی جی یہ انہیں بولنا جڑا گھر اماں نو اماں جی کہندا ہے جی اماں جی میرے کریم نے فرمایا جی اماں جی تے مائی کہنے لگی جی گٹھڑی چکایو میرے تے تیرے کریم آقا نے اس طرح کر کے نا گٹھڑی اٹھا کے نا تے مائی دے سیر تے نہیں عظمت ویخ تے میرے نبی دے اعمال ویخ حضور نے ویکھ کے فرمایا اماں جی کتھے جانا ہے تے مائی کہنے لگی نہیں تسی مینوں چکا دیو جی میں چلی جاواں گی مسکرا کے فرمایا اماں جی اساں کدے راہ وچ نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے حضرت پیر سواگ رحمت اللہ علیہ لیا دے قریب تے آپ حال پہ چلان دے تے قریب تو ہندوان دی برات گزری انہیں آکھا بابا جی سانو رستہ بھول گیا تے رستہ دکھایا جے فرمایا کتھے جانا ہے انہیں آکھا کروڑ جانا ہے لیا دے قریب کروڑ شہر انہیں آکھا کروڑ جانا ہے بابا جی فرما لگے کروڑ جانا ہے کہ توڑ چھاڑا وہاں انہیں آکھا بابا جی توڑ ہی چھاڑو فرما اکھیاں بند کرو انہیں اکھیاں بند کی تھی بابے اللہ دی ضرب لگائی تے ضرب لگا کے انہیں اک کھولی تے ویکھیا تے سامنے کملی والے دا مدینہ پہ نظری آوے انہیں آکھا بابا جی یہ کیڑا شہر ہے آپ نے فرمایا اے توڑے او دے تے غلام توڑ چھڑ کے آن دے تھے فرمایا ماں جی اساں کدے راہ وچ نہیں چھڑے اسی توڑ چھڑ کے آنے ہاں ہن مائی اگے اگے ٹر پئی تے حضور اگے اگے تے مائی پیچھے پیچھے نبی پاک نے بس انہیں پوچھا ماں جی کتھے چلے ہو اے تساں کدے ویکھیا ہوئے کو مائی وڈیری بابا ہوئے انہوں کو پوچھ لوے نا نوجوان کی حال ہے تو او مائیاں بابے نا گل لمبی کر دیندے نے کیوں کیونکہ انہوں نے پوچھا دا جو کوئی نہیں جی کسے پوچھ ہی لیا ہوئے تے پھر مائی بابا کہندے نے چلو ہن گل ٹر تے پئی ہے تے ساری سنا لئیے میرے نبی بس انہیں پوچھا ماں جی کتھے چلے ہو حدیث پاک چاہتے ہیں کہ نبی پاک صحابہ نہ بیٹھے بڑی اہم میٹنگ ہو رہی بڑے بڑے ملکان دے سفیر آ کے بیٹھے تے پاگل مائی مدینہ دی پاگل جدہ دماغی توازن بگڑ گیا او مسجد نبی دے دروازے چ کھلو کے نا تے حضور نو مائی اشارے کرے میرے نبی سارا کچھ چھوڑ چھاڑ کے ٹر پہ تے مائی کہنے لگی دامن پکڑ کے میری گل سنیو ہن میرے نبی دا ہاتھ مائی پکڑ لیا حضور دی سنت سی کہ جڑا ہاتھ پھڑدا سی حضور کدے چھوڑان دے نہیں سن جب تک وہ اپنا چھوڑ دے وے پوچھا یا رسول اللہ ہاتھ کیوں نہیں چھڑ دے فرمایا جدہ میں ہی چھڑ دے وہاں انہوں پھر کون پڑے گا جدہ میں ہی چھڑ دے وہاں مائی ہن ہاتھ پکڑے تے ٹر دی جا رہی تے گلہ سنا دی جا رہی مائی سارا دن گلہ سنائی جاوے تے نبی پاک مائی دے نال نال ٹر دے گئے جدو شام ہو گئی اندھیرا چھا گیا مائی دیاں گلہ مک گئیاں نیند آ گئی تے مائی تھک گئی تے آپ ہی ہاتھ چھڑ کے مائی ٹر پئی نا تے نبی پاک مسکرا کے مائی نو فرما لگے اماں جی کل بھی گل سنانی ہوئے تے مدینہ دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا جنہ دیا کوئی نہ سنے انہ دیا میرا ہی نبی سنتا ہے بس میرے کریم نے فرمایا اماں جی کتھے چلے ہو مائی کہنے لگی بے بچے دنوں کی دسا مکہ المکرمہ دے اندر میری شادی ہو گئی اپنی جوانی چ مکے آئی ساری زندگی مکے گزاری ہے پر سنیا مکے ایک جادو کری آ گیا ہے مائی کہنے لگی بے بچے کی دسا سنیا ایڈا سونا ہے انہوں بے کے لوگاں دے ایمانی بدل جاندے ہیں کہنے لگی میں سنیا ایڈا مٹھا بول دے گلاں گلاں چی پتھراں تو کلمیں پڑھا لیں دے کہنے لگی میں ڈردی مکئی چھڑ کے ٹرے چلیاں انہوں بڑیری عمرے اپنے پتانوں کی میں چھڑ دے وہاں اپنے باپ دادے دا دین کی میں چھڑ دے وہاں مائی گلاں کر دی لگی جا رہی ادھر مائی دا پینڈے آیا میرے نبی مائی دی کٹھڑی رہ کے ٹر دیر پہ مائی کہنے لگی میں جاؤ نوالے ادھر ٹھہر جاؤ میرے نبی نے مڑ کے فرما جی اماں جی کہنے لگی کسے چنگی ماں دا پتر لگنا چنگے باپ دی اولاد لگنے
پترا میری گلی یاد رکھی اس جادوگر دے مت او دی آنکھیں لگے کدرے اپنے باپ دادے دا دین نہ چھڑ دے ویں میرے آقا مسکران دے جا رہے مائی کہن لگی وے سونے آؤ تے جاندی واری دس جا کدے ملنو جی کرے کتھے آؤ مڑ کے فرمایا مجی مکئی آ جائے مائی کہن لگی وے دس جا ہوندے کونو مڑ کے فرمایا اماں جدے تُن ڈر دیا مکہ چھڑ آئی اسی ہوئی محمد ہمیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ اسی اوئی محمد انہوں مائی کہنے لگی سونے ہو تو ہے پر میں جیو میں ہی ہوں اممہ کہنے لگی مڑ واپس آ میرے آقا مڑ واپس آئے تھے مائی کہنے لگی جتھے چلے نا منو نال لگی جا اوئی مائی دی گٹھری پھیر چکی تھے مائی کلمہ پڑھ دی مرد مصطفیٰ دے پچھے مکے آ گئی اپنوں نے رحمت جان لیا اغیار نے بھی تجھے مان لیا میرے آقا نے ساری زندگی میں کسی ایک کا دل بھی دکھایا نہیں کسی ایک بندے دا دل نہیں دکھایا میرے نبی نے ساری زندگی نوجوانوں ایک دن جبریل آئے تھے آیت اتری وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلی سے چلے کیا اس آیت چونکہ مفہوم اسی کہ ہر ایک نو قیامت نو پل سرات تو گزر نہ پوے گا وال نہ لو باریک بلیڈ نہ لو بتیز حکم ہوئے گا دوزخ لے اوپر پل ہوئے گا حکم ہوئے گا اوپر تو گزرو 500 سال دا رستہ ہوئے گا نیک تے اکھ جھپکن دی دیر چ گزر جان گے پر گناہگار کٹ کٹ کے دوزخ چ ڈگ گئے یہ آیت آئی تے نبی کریم علیہ السلام ہم دن بھی رونا تے رات بھی رونا میرے غلامان دا کی بنے گا ایک دن نبی کریم علیہ السلام روتے مدینہ چو نکلے تے مدینہ تو گلی تو بازار تے بازار تو جنگل تو پہاڑ تے پہاڑ دی غارے چ چلے گئے جنہوں غار توبہ تے غار سجدہ کیا جاندہ ہے اس غارے چھ جا کے رسول کریم نے سر اقدس اپنا سجدے چھ رکھیا تے دن بھی رو رہے تے رات بھی رو رہے تے رب حبلی امتی رب سلیم امتی دیاں صداواں ادھر مدینہ طیبہ ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے کہ حضور کتھے گئے اس صحابہ جنہیں ایک گھڑی ماہی دے باج نشان گزار دیا جو 3 دن گزر گئے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے دلدار دلا دے بدنوں چکے محرا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں صحابہ کرام نکرے بے کے نبی دیاں یادہ جے پہ رون دینے حضرت ابو ہریرہ فرما دینے میں نے خیال آیا میں جا کے اپنے آقا نو ڈھونڈ کے لے کے آواں فرما دینے میں روندہ جنگل دے اندر آیا کملی والے نو آبادہ دے رے کملی والیا کتنوں سرکار دیاں آبادہ نہ آیا ایک آجڑی بکریاں پہ آجار دائے او دے قریب آکے فرمان لگے آجڑی آئے کدرے میرا نبی ویکھے آئی انہیں پوچھا تیرا نبی کیویں دائے فرمایا کی دسا میرا ماہی کیویں دائے آپ نے فرمایا تو میرا محبوب نے ڈیٹھا جنہوں ویخ کے جن شرماؤ وے ادھی راتی دن چڑھ جاوے جو مکھ تو نکاب ہٹاؤ وے بجلی ڈر دی لشک نہ مارے نتا بے ادبی ہو جاؤ وے آج میں سہنا ماہی
سانو کدرے آیا نظر نیا وے آجڑی کہن لگا جے تیرا نبی ایڈا سونا ہے میں تیرا نبی نہیں دیکھے آئے حضرت ابو ہریرہ روندے ہیں جنگل ور جا رہے آجڑی کہن لگا جانا والے آؤ آج 3 دن گزرے ہیں میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے او سامنے گار ہے او دے جو کسے دے روندیاں بازائیں ہوندیاں نے میریاں بکریاں گار دے منہ کے منہ رکھ کے روئی جاندیاں نے فرمایا گار جو بازاں کی ہوندیاں کہن لگا بازاں ہوندیاں امتی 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 فرمایا آجڑی آتے میرا ہی نبی ہے جڑا امت دے کام روئی جا رہا ہو حضرت ابو ہریرہ غار دے اندر آئے دیکھیا میرے آقا سجدے روندے جا رہے نبی کریم دے آنسواں دے نال غار دی زمین تر ہو گئی آکے جفا مارے آؤ عرض کی تھی کملی والے آؤ اٹھ مدینہ سنجائے ہو گئی اٹھ کملی والے غلامہ دے کلیجے پھٹ جاؤن گئے میرے آقا سجدے روئی جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینہ طیبہ آیا ہے گلیاں جا کے فرما دے لوگوں جلدی جاؤ کملی والے غار پہ روندے نے سارے مدینے والے دیاں دوڑاں لگ گئیاں حضرت صدیق اکبر نے آؤ کے جفا مارے آؤ عرض کی تھی کملی والے آؤ سونے آئے اٹھ میرا میں تیرا صدیق آیا ہی اٹھ کملی والے 10 کیڑا غم لگ گیا آئی کملی والے تیری جگہ میں رو لینا نبی کریم تارو کی تاروں دے جا رہے حضرت عمر فاروق نے جفا مارے آؤ عرض کی تھی سونے آؤ اٹھ تیرا عمر آیا ہی عمر فاروق نے بڑے در لے لے نبی کریم سجدے جروں دے جا رہے سارے مدینہ طیبہ والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنہوں بیخ کے نبی نو چین آ جاندہ آئے جاؤ کو نبی دی بیٹی سیدہ زہرا پاک نو لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے آپ کے عرض کی تھی سیدہ آؤ ذرا جلدی آیا جائے نبی کریم کا آرچ پہ روندے نے نوجوان سیدہ عورتاں دے جھرمٹے جب پردہ کر کے آ گئی آگے غارچ اپنے بابا نو جفا مارے آؤ عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے میرے نبی اٹھ کے سینے دے نام لگایا عرض کی تھی بابا میرے باجو گھڑی نہیں سو گزار دے 3 دن کی میں گزار لے فرمایا بیٹی ذرا اللہ نے قرآن دیا ہے تو تاری ہے اللہ نے رجاء فرمایا وَإِن مِّنْكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقديا اللہ نے قرآن دیا ہے تو تاری ہے میں سوچنا میری امت گناہاں دیاں پنڈا چک گئے پل صراط کی میں پار کرے گی سیدہ بابا دے سینے لگ گئی عرض کی تھی بابا رونا اللہ نل میں آپ پہ گل کر لینی فرمان لگیاں ابو بکر جی میرے بابا روندے ہیں دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاما گیا جب تک نبی دی امت بڑے رے پر صراط نہ گزر جاؤن فرمان لگیاں مولا علی دسو میرے ابو لکھی کرو گے آپ نے فرمایا زہرہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاما گیا جب تک نبی دی امت نوجوان پر صراط نہ گزر جان فرمان لگیا وے میرے پتروں وے جلدی دسو نانے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤں اس ویلے تک جنت نہیں جاؤں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا نبی وعدہ کرنے آؤں اس ویلے تک جنت نہیں جاؤں گی جب تک امتیاں اور تب پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا تے مدینے والے بھی رو رہے اچانک جبریل بھی روندے آگئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا بیٹی نو چپ کرا لو ساڑھے کلوں ذرہ روندی نہیں بیکھی جاندی اللہ فرماتا کملی والے آؤ قیامت نو جی میں تیری بیٹی آکھے گی اسی اومیں کر لواں
قیامت نو رسول اللہ دی دی اسی قیامت نو امت نال اویں کر لواں گے لجپال رسول دا لجپال گھرانا ہے میری ملت نوجوانوں ساری زندگی حضور نے بھی میرے اور تہاڈے واسطے دعاواں کیتیاں اے ہن محفل ختم ہونی کسے کہنا میری امی لی دعا کرو کسے کہنا ابو لی دعا کرو کسے کہنا کاروبار لی کسے کہنا میرے اولاد لی دعا کرو یہ دا مطلب ایسی عبادت کر کے اپنے لئی تے اپنے لئی دعا کرنے ہو پر ایک سجدے چ ساری رات گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا ہے تے میرے نبی دی بیٹی زہرا ہاتھ چکے یہی کہندے نے یا اللہ امت دے گناہ معاف فرما دے او ساری زندگی ساڑے لئے دعا کر دے گئے لجپال رسول دی لجپال اولاد لجپال آل بیٹھئے گرامی قدر حضرات میں آخر تو دعا گو اللہ میری توڑی